ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي انزل الكتاب بالحق والميزان صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي یا رسول اللہ وعلى آلِكَ وَأَصْحَابِكَ یا سیدی یا حبیب اللہ۔ دل عقیدت کے سجدوں کو بےتاب ہے، یا نبی آپ کا نقش پا چاہیے، میری آنکھوں کو حسرت ہے دیدار کی، یا نبی جلوہ حق نما چاہیے۔ اور حشر میں مجھ سے پوچھا خدا نے اگر بتاؤ گناہگار کیا چاہیے، عرض کر دوں گا تیری عطا کی قسم مصطفیٰ چاہیے، مصطفیٰ چاہیے۔ ان کی نسبت ملی اور کیا چاہیے، بن گئے امتی اور کیا چاہیے، ان پہ ایمان لانے کے باعث ہوئی قبر میں روشنی اور کیا چاہیے۔ یا نبی کہہ کے جب دی صدا بات بگڑی بنی اور کیا چاہیے۔ حشر میں مجھ سے پوچھا خدا نے اگر بتاؤ گناہگار کیا چاہیے، عرض کر دوں گا تیری عطا کی قسم مصطفیٰ چاہیے، مصطفیٰ چاہیے۔ حاضرین مقدم، دعا ہے اللہ رب العزت مرحوم حاجی محمد یار دی بخشش و مغفرت فرماوے، انہوں دے لواحقین نو صبر جمیل عطا فرماوے۔ جتنے احباب بھی دور و نزدیک تو چل کے ایصال ثواب دی محفل آئے، اللہ رب العزت سارے انو قدم قدم دے بدلے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ یہ محفل جو کہ ایصال ثواب دے حوالے دے نال منعقد کیتی گئی، تو میں ایصال ثواب دے حوالے دے نال ایک دو گزارشات تسے تک پہنچا کے بات اس آیت اللہ پاس ایسا جڑی میں خطبہ تلاوت کی تھی۔ حضرین مکرم یاد رکھو، ایصال ثواب چاہے صدقہ و خیرات دی صورت چوے، چاہے تلاوت قرآن دی صورت چوے، یا کہوی نیک عمل دی صورت چوے، وہ مسلمان قبر علی تک پہنچدا بھی ہے اور اس نے فائدہ بھی پہنچیں دے۔ اسادہ فقہ حنفی دے ایک بہت بڑے امام گزرن، انہوں نے نائے علامہ طہطاوی علیہ رحمہ، بہت بڑے فقہ حنفی دے امام ہیں۔ وہ فرمیدن کہ اس گلچ اختلاف موجود ہے کہ ایصال ثواب چاہے وہ صدقہ و خیرات دی صورت چوے، چاہے وہ تلاوت قرآن دی صورت چوے، یا کہوی نیک عمل دی صورت چوے، وہ مسلمان قبر علی تک پہنچتا ہے یا نہیں پہنچتا۔ اگو علامہ طہطاوی علیہ رحمہ خود لکھ دیں کہ صحیح قول ہے، صحیح نظریہ اور صحیح عقیدہ ہے کہ ایصال ثواب چاہے جس بھی نیک عمل دی صورت چوے، وہ مسلمان قبر علی تک پہنچتا بھی ہے اور اس کو فائدہ بھی پہنچیں دے۔ اور یاد رکھو، یہ ایصال ثواب یہ اللہ رب العزت نے اس امت کو ایک بہت بڑی آسانی عطا فرما چھوڑی ہے، یہی کہ پہلی امتہ نو عطا نہیں فرمائی گئی۔ دیکھو پہلی امتہ نے وچ اگر کوئی بندہ گناہ کروا گیا، اس کو پتہ ہونا ہے کہ اتھے بھی سزا مل سی، اکھاں ویسا اتھے بھی سزا مل سی۔ اسا چونکہ اللہ دے محبوب دی امت ایسے فرمایا اگر بتقاضۂ بشریت کوئی غلطی کر باوے تے بات آپ معافی منگے تاوی معاف فرما دے سا۔ اگر دنیا تو پر ونجے پچھو ایصال ثواب والے موجود ہو سن تے ایصال ثواب دے وسیلے نالوں سے گناہوں کو معاف فرما دیتا ہے۔ اور دیکھو میں جی دلیل عرض کرا، میرے آقا نے فرمایا میری امت مرحومہ ہے۔ مرحومہ کہنو آدن؟ مرحومہ اس کو آدن جاندے ہوتے بے پایا، بہت زیادہ رحم کی تگی ہوئے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ، اس امت ہوتے رحم کیڑی صورت وچ کی تگی ہے؟ اس امت ہوتے رحم کیڑی صورت وچ کی تگی ہے؟ میرے آقا نے فرمایا کہ رحم اس صورت وچ کی تگی ہے کہ میری امت دے بہت سارے لوگ ایسے ہو سن کہ جس وقت وہ اپنی قبر جو ویسن تو انہوں نے نامہ اعمال گناہوں نال بھرے ہوئے سن، لیکن بروز قیامت حساب والے دیوار جس وقت تو اللہ رب العزت دی بارگاہ پیش ہو سن تو انہوں نے نامہ اعمال وچ ایک گناہ نظر نہ آسی۔ وہ عرض کرسن مولا سارے نامہ اعمال تا گناہوں نال بھرا ہویا آئی، بس سارے گناہوں نو مٹا کی میں دیتا گئے، سارے گناہوں نو ختم کی میں کر دیتا گئے۔ اللہ پاک فرمائے اے میرا بندہ تو جس وقت فوت ہو چکا ہے، قبر جا گیا ہے، پیچھے جڑی زندہ اولاد چھوڑ آیا ہے، وہ اولاد جس وقت تیرے واسطے دعائے مغفرت کریں دی آئی، اس دعائے مغفرت وسیلے نال اللہ نے
تیرے گناہوں کو معاف فرما چھوڑے. تو اس واسطے یہ ایصال ثواب حقیقت دے اندر اللہ رب العزت نے اس امت نے ایک بہت بڑی آسانی عطا فرما چھوڑی ہے. لیکن میں عرض کریں یہ ایصال ثواب دا مرحلہ یہ تو اس وقت شروع ہوندے جلے بندہ دنیا چھوڑ کے قبر چلا ویندے. یہ مرحلہ تو اس تو بعد شروع ہوندے جلے اپنے عمل دا رشتہ اپنے نال منقطع ہو ویندے. اس تو بعد بندہ ایصال ثواب دا محتاج ہوندے. تے غور اس گل دے فرماؤ کہ اس ایصال ثواب دے محتاجی والے مرحلے تو پہلے اس وقت اصل دنیا دے بھی زندہ ہے. اللہ رب العزت نے سانو چلن پھرن یا اٹھیچن مامن یا طاقتاں عطا فرمائی ہوئی ہیں. ذرا غور کرو اس دنیا دے وچ خالق کائنات نے سانو نظام کیسا سونا عطا فرمائے کہ سانو اعمال کرن دا حکم ملے. لیکن قابل غور گل ہے کہ جڑے نیک اعمال کرن دا حکم رب نے دیتا ہے نا ہر عمل دا حکم رب نے گنتی دے حساب نال دیتا ہے. اگر تسا غور فرماؤ بڑی سادی جی گل ہے ہر عمل دا حکم خالق کی کائنات نے سانو گنتی دے حساب نال دیتا ہے. دیکھو نمازاں 24 گھنٹے سانو تے کتنیاں فرض ہیں 5 نمازاں گنتی دے حساب نال ہیں. زکات مال دا 40واں حصہ 2.5% گنتی دے حساب نال. روزے 12 مہینے جو 1 مہینے دے گنتی دے حساب نال. حج صاحب استطاعت زندگی ایک بار فرض وہ بھی گنتی دے حساب نال. تو اللہ رب العزت نے اس وقت سانو اعمال کرن دا حکم دیتا فرمائے تسا اعمال گن گن کے کرنے تسا اعمال گنتی دے حساب نال کرنے تے نال ہی فرمایا جس وقت میں حساب گنسا میں گنتی نال نہ گنسا میں وزن دے حساب نال گنسا. کیونکہ قیامت یار اعمال دا وزن ہومنے اعمال تولے ویسے تو خالق کی کائنات نے اس وقت سانو حکم دیتا فرمایا تسا اعمال گنتی دے حساب نال کرنے نال فرمایا میں قیامت لیوارے لے حساب گنسا میں گنتی نال نہ گنسا میں وزن دے حساب نال گنسا. اور اسانو اعمال کرن دا حکم ملے گنتی دے حساب نال اسا اعمال ودے کرینے گنتی دے حساب نال. قیامت لیوار ہومنے اعمال دا وزن تبت انصاف دا تقاضا ہے کہ او میزان جس تے سارے اعمال قیامت لیوار تولے وجنے او سارے کول دنیا چ بھی موجود ہونی چاہیے. انصاف دا تقاضا ہے کیونکہ اسا گنتی نال اعمال کر کے پورے ہن انہاں اعمال دے وزن دا سانو کیویں پتہ لگ سی انہاں دا وزن چیک کرن دے واسطے انصاف دا تقاضا ہے کہ او میزان جس تے قیامت دا لیوار سارے اعمال تولے ونجنے او سارے کول دنیا وچ بھی موجود ہونی چاہیے. تے اس وقت جلے اے گل ذہن وچ آئی نا تے اللہ رب العزت دے پاک کلام قرآن مجید نے ساری رہنمائی فرمائی. فرمایا اللہ الذی انزل الکتاب بالحق والمیزان وہ اللہ ہے کہ حق دے نال ایک کتاب نازل فرمائیے تے نال میزان نازل فرما چھوڑے. ان کتاب تے سارے سامنے حرف حرف موجود ہے قرآن مجید کتاب تے سارے سامنے موجود ہے. وہ میزان کتھے جڑی رب سے نال نازل فرمائی آئی کیونکہ پاک کلام قرآن مجید دی نص قطعی ہے. پاک کلام قرآن مجید دے اتھینٹک ٹیکسٹ ہے تو اس دے وچ خالق کی کائنات نے فرمایا کہ وہ اللہ حق ہے کہ حق دے نال ہی کتاب نازل فرمائیے نال میزان نازل فرما چھوڑے. اور کتاب تے سارے سامنے موجود ہے قرآن مجید دی صورت دے اندر. او میزان کتھے جڑی رب نال سے نازل فرمائی آئی تو یاد رکھو میزان دا نام سن کے سارے ذہن جڑا نقشہ بن دے وہ اے بن دے کہ اسے 2 ترازو ہو سکتے وہ میزان ہو سی. لیکن میں عرض کرا سمجھاون دے واسطے کہ اے لازمی نہیں کہ ہر میزان 2 ترازو والی ہوے. ایک ویسا نو بخار ہو ونی تھرمامیٹر تے چیک کرینے ان تھرمامیٹر میزان ہے جڑا بخار دسند ہے لیکن اسے ترازو کوئی نہیں. اج خدا نہ خاص زلزلہ آ ونی تا چند منٹاں بعد خبر آ ویندی ہے زلزلے دی شدت اتنی آئی ہن زلزلہ جس میزان تے ناپا ویندے اسے ترازو کوئی نہیں. ہن تساں دیکھو اج کل اللہ رب العزت یہ مصیبت دور فرماوے اور سارے جڑے پاکستانی مسلمان بھائی سیلاب دی آفت دے چن اللہ رب العزت انہاں دے واسطے آسانی فرماوے. ہن ٹی وی تے خبر چل ویندی ہے کہ پانی دی مقدار اتنی ہے اور پانی جس میزان تے تولا ویندا ہے اسے ترازو کوئی نہیں. بالکل اسی طرح یہ لازمی نہیں کہ ہر میزان 2 ترازو والی ہوے. اسی طرح رب نے جڑی سانو اپنے اعمال تولن واسطے میزان عطا فرمائی ہے نا وہ بھی نہ ترازو والی عام میزان آگو کوئی میزان نہیں بلکہ وہ میزان کیڑی سے ہے وہ میزان سیرت مصطفیٰ کریم دی صورت چلا پاک عطا فرما چھوڑی. وہ میزان
سیرت مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سورت دے اندر اللہ رب العزت نے عطا فرما چھوڑیے اس میزان دے اساں اپنے آپ نو تول کے اپنے اعمال نو تول کے یہ چیک کر سکتے ہیں کہ سارے کیڑے اعمال دا وزن زیادہ پی ہوندے تے کیڑے اعمال دا وزن گھٹ پی ہوندے. ہن آؤ میں تانوں یہ گل ذرا مزید وضاحت دلیل دے نال سمجھاواں. ہن دیکھو کوئی بندہ 5 نمازاں پوریاں پڑھ گندے, حاجی کر آندے, زکات ہی ادا کریندے, رمضان دے روزے ہی رکھ دے, انہیں گنتی دے اعمال تے پورے ہو گئے نا بھئی اس 5 نمازی دیہاڑ دی پوریاں پڑھ دے, وہ حاجی کا کیتی ودے, وہ زکات ہی ہر سال دیندے, وہ رمضان دے روزے ہی ہر سال رکھ دے, انہیں گنتی دے اعمال تے وہ کیتی ودے پورے. لیکن ہن آؤ ذرا چاہو سیرت مصطفیٰ دا میزان, اگر اے اعمال کرن دے باوجود بھی اس دا رویہ اپنے والدین دے نال درست نہ ہوئے, والدین کوئی گل سمجھانے ہوئے کو لڑ پوندا ہوئے, والدین نو ناراض کیتی ودا ہوئے, تو علماء فرماندے نے جے نال والدین ناراض ہوویں اس نال تے اللہ تے اللہ دے رسول بھی ناراض ہوندے. ہن جڑا رب دے رسول نو ناراض کیتی ودا ہوئے تے سارے اعمال کیڑے کھاتے وچ ویسے یہ تو آپ ہی رد کر دیتے ویسے نا. اس واسطے ایک گنتی دے اعمال تا ہر صورت کرنے ہی کرنے, انہوں نے چھوڑا نہیں تو کوئی گنجائش ہی کوئی نہیں. لیکن انہاں اعمال نو پورا کرن تو بعد وقت اصل سیرت مصطفیٰ دا میزان چاونے, وقت انہاں اعمال نو سیرت مصطفیٰ دے میزان تے رکھنے, تو او سیرت مصطفیٰ دا میزان سانو دس دے سی کہ تھوڑے انہاں اعمال دا وزن نیکی والے پاسے ودا ہی ہے یا کوئی نہیں ودا. اور ذرا غور فرماؤ نا, اے اعمال کرن دے باوجود بعد بھی اگر کہ رویہ اپنے والدین دے نال درست نہ ہوئے, والدین کوئی گل سمجھانے ہوئے دے کو اولاد لڑ پوندی ہوئے, والدین دے کو اچھا اولاد بول دی ہوئے, اپنے والدین نو ناراض کیتی ودے ہوئے, تو علماء فرمانے جے نال والدین ناراض ہوئے اس نال تے اللہ تے اللہ دے رسول ناراض ہوندے. اور میں دسو جڑا اللہ تے اللہ دے رسول نو ناراض کیتی بیٹھے ہو جی نمازاں روزے حج زکات رد کر دتیاں ویسے نہیں نہ کر دتیاں ویسے یقیناً رد کر دتیاں ویسے. تو اس واسطے گنتی دے اعمال پورے کرن تو بعد سانو وقت سیرت مصطفیٰ دے میزان دے تولنا پوسی. اگر اسے سیرت مصطفیٰ دی تعلیمات دے مطابق چلتے پہ اسو تو وہ میزان سانو دس دے سی کہ تسے جڑے اعمال گنتی والے کیتے نے انہاں دا وزن نیک اعمال والے پلڑے وچ پے گئی ہے. تے اگر اسے انہاں اعمال دے کرن دے باوجود بھی سیرت مصطفیٰ تو ہٹے ودے اسو تو وقت سیرت مصطفیٰ دا میزان سانو دس دے سی کہ تسے گنتی دے اعمال پورے ضرور کیتے لیکن انہاں دا وزن تھوڑے نیک اعمال والے پاسے شامل نہیں ہویا. اسی طرح تسا غور فرماؤ, آج کوئی بندہ نمازاں پوریاں کرے, حاجی کرے, زکات ہی دے, ماہ رمضان میں روزے ہی رکھے, تے اگر وہ یتیم دے سر تے دست شفقت نہیں رکھدا تو خالق کائنات دے پاک کلام قرآن مجید دی نص قطعی موجود ہے, اتھینٹک ٹیکسٹ موجود ہے. فرمایا ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین. رب فرمایا تو شخص کو نہیں دیٹھا جڑا میرے دین دا انکار کی دکھڑے. مولا کون شخص ہے جڑا تیرے دین دا انکار کی دکھڑے؟ فرمایا او شخص جڑا یتیم دے سر تے دست شفقت نہیں رکھدا تے کہ مسکین نو روٹی نہیں کھویندا, او میرے نزدیک نہیں میں میرے دین نے انکار کی دکھڑا ہوئے. اور میں دسو جڑا رب دے کاغذ جو ہوئے اس فہرست کہ اس نے تو دین قبول کرن تو انکار کر دیتا ہے, اس نے تو کلمہ پڑھن تو انکار کر دیتا ہے, میں دسو اسے گنتی والے اعمال کیڑے کھاتے جائے؟ رد کر دیتے ویسے نہیں, نہ کر دیتے ویسے یقیناً رد کر دیتے ویسے. تو اس واسطے ایک گنتی والے اعمال پورے کرن دے بعد وقت اصل سیرت مصطفیٰ دا میزان چاونے جڑا رب سانو عطا فرمائے, تو اے سیرت مصطفیٰ دا میزان سانو دس دے سی کہ اے جڑے تسا گنتی دے اعمال پورے کیتے انہاں دا وزن نیک اعمال والے پلڑے شامل ہوئے یا نہیں ہویا. کیونکہ اگر کہندا والدین دے نال رویہ درست نہ ہوئے, اس تو ہٹ کے ہوئے جڑا سیرت مصطفیٰ دے وچ سانو ملدا ہے, اگر کہندا معاشرے دے اندر یتیم دے نال رویہ, مسکین دے نال رویہ, غریب دے نال رویہ ایسا نہ ہوئے جڑا سیرت تو ہٹ کے تو وقت اس اعمال کرن دے بعد بھی انہاں دا وزن نیک اعمال والے پاسے شامل نہیں ہونا. انہاں اعمال دا وزن نیک اعمال والے پلڑے تا شامل ہو سی جو انہاں اعمال کرن تو بعد ساری زندگی دے باقی معاملات بھی سیرت مصطفیٰ دے مطابق ہو سن. غور فرماؤ سیرت مصطفیٰ دے بھی تو سانو کیسی تربیت مل دی ہے والدین دے متعلق. فرمایا کہ والدین اف تک نہ آکھو,
اس تو مراد کی ہے والدین نوف تک نہ آکھو. آج اگر اس ہوتے ایسا بے کے غور کر کے نوں اور ایسا اس سے ہک چیز ہوتے عمل پیرا ہو بنیوں تو میں سمجھتا ساری دنیا و آخرت بھی رب سمار دے سی. دیکھو اس تو مراد علماء نے یہ لکھایا، یہ سمجھایا. حضرت امام فخر الدین رازی انہوں نے دوتے بڑی خوبصورت تفصیل بیان فرمائی. اس تو ہک مراد یہ لکھ دن، وہ لکھ دن کہ اگر تواڈے کپڑا دوتے کران دھوڑ لگ ونجے، مٹی لگ ونجے تے کپڑا تو وہ مٹی صاف کرن دے واسطے جو تسا جڑی پھونک مریندے ہو نا اس پھونک نو اف آکھا ویندے. وہ فرمائندے کہ تھوڑے منہ دے وچوں اس پھونک جتنی آواز بھی ایسی نہیں نکلنی چاہیے جڑی تھوڑے والدین نو ناپسند ہوے. اور میں دسو منہ جو کوئی پھونکا مارے اسے کتنی آواز ہوندی، دوسرے بندے نو بھی نہیں سنی دی، اپنے کن تک بمشکل پہنچ دی. تے اس سیرت نے ساری رہنمائی فرمائی کہ اگر تو سارے والدین دے سامنے اس پھونک جتنی آواز بھی ایسی نکل گئی جڑی تے تھوڑے والدین ناراض ہو گئے یا انہاں ناپسند ہوئی تو بات یاد رکھ کے نو دوسرا سیرت مصطفیٰ تو ہٹ ویسو تھوڑے منہ دے وچوں والدین دے سامنے اس پھونک اتنی آواز بھی ایسی نہیں نکلنی چاہیے جڑی تھوڑے والدین نو ناپسند ہوئے. دیکھو حضرین مکرم سارے آقا نے ساری کیسی تربیت فرمائیے. میرے آقا دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر خدمت ہوندن، آقا عرض کردن یا رسول اللہ میں اپنی والدہ نو اپنے کندھیاں دے جا کے موڑھیاں دے جا کے حج کروائے، دسو میں اپنی والدہ دا حق ادا کر دیتا ہے. ہن ایک زبان نال کے فلاں بندے حج کیتا یا حج کرائے، جنہوں اللہ پاک سعادت عطا فرمائی انہوں تو پوچھو اچھا خاصا مشقت والا کام میں حج کرنا، اچھی خاصی مشقت والا کام ہے. اور آج اس وقت ہر سہولت موجود ہے، اتنی مشقت والا کام ہے. آج تو 1400 سال پہلے کتنی مشقت والا کام ہو سی. میرے آقا دی بارگاہ حاضر ہوئے صحابی آقا عرض کریں یا رسول اللہ میں اپنی والدہ نو اپنے کندھیاں دے جا کے حج کروائے، رسو میں اپنی والدہ دا حق ادا کر دیتا ہے. میرے آقا نے فرمایا تسا اپنی والدہ نو اپنے کندھیاں دے جا کے حج کروائے تے تسا پوچھو تسا والدہ دا حق ادا کر دیتا ہے. میرے آقا نے فرمایا کہ جیڑا تہاڈی والدہ تانوں اپنا دودھ پلایا آئی نا تسا تالے اس دے دودھ پہ ایک گھڑ دا حق بھی ادا کوئی نہیں کیتا. تو ہن ساری تے یہ تربیت فرمائی گئی ہے. تے آج ایسا اپنے آپ نو دیکھوں آج ایسا کتھے کھڑے حضرین مکرم سارے اکابرین نے ساری یہ تربیت فرمائی ہے. اگر تسا یتیم دے حوالے دے نال دیکھو آج سارا مسلمان ملک ہے، اس دے وچ اکثریت آبادی 97-98% آبادی مسلماناں دی ہے. تو ذرا غور فرماؤ آج مسلمان ملک دے وچ رہندے ہاں، مسلمان معاشرے دے وچ رہندے ہاں، اگر سارے قریب کوئی بچہ یتیم ہو ونجے اسا اس مسلمان یتیم بچے دے سر تے دست شفقت رکھن واسطے تیار نہ ہوندے تے سارے آقا دی سیرت طیبہ تے ہے کہ سارے آقا دے بوہے تے اگر کوئی کافر یتیم بچے یا ونیا مصطفیٰ کریم نے اس نو کدا خالی نہ لوٹایا. آج ایسا انہاں چیزاں تے غور کرنے ہی چھوڑ دیتا. اور میں دلیل دے نال عرض کراں حضرین مکرم ہک کھارے اسے وچ ہک مار آندی ہے، ہک اس دا بچہ ہے، اس عورت دا خامند اس بچے دا والد فوت ہو گیا، جیڑی کوئی جائیداد کم کاروبار آئی وہ چاچا ہڑپ کر گیا، ہک لباس والدہ دے کولے، ہک لباس اس بچے دے کولے، دیواراں گزرن دے نال نال جیڑا والدہ دے جسم دے لباس ہے وہ بوسیدہ ہو گیا، پھٹن لگ گیا. وہ بچہ اپنی والدہ نو آدھے کہ تمہارے جسم دی بے پردگی ہوندی ہے تے میں تو یہ ڈٹھا نہیں ویندا، تساں اجازت رہو میں چاچے کول وینا. اس نو آدھا ساری ہر شے کھاون کسے شے دا مطالبہ نہ کریندے، صرف میں نو اپنی والدہ دے جسم واسطے ایک لباس دے چا. ماں نے منع کیتا دیے بیٹا نہ ونجو بڑا ظالم ہے تینو روا کے واپس بھیجے سی. خیر بچے نے اصرار کیتا، بچے دے اصرار دے ماں نے اجازت دتی، بچہ چل کے اپنے چاچے دے کول ویندے من کہہ دے کہ ساری ہر شے کھاون کسے شے دا مطالبہ نہیں، صرف میں نو اپنی والدہ دے جسم واسطے ایک لباس دے چا. چاچے نے گل سنی، اس ظالم نے دھکے دے کے اس بچے نو بھجا چھوڑا گھر دے وچوں. اور بچہ گھر واپس ہی آندا پیے روندے ہی آندے کہ ہن تے ایسا پیا سارے کول رشتہ ہی موجود کوئی نہیں جتھے ون کے میں لباس طلب کر سکاں. خوش قسمت آئی راہ دے وچ کہ مصطفیٰ کریم دے غلام نال ملاقات ہو گئی. انہوں نے پوچھا بچہ کیوں روندے؟ بچے نے اپنی ساری کہانی سنائی. وہ سنن دے بعد وہ فرماون لگے تو رو نہیں، تو غم نہ کر، تو اے نہ کسا ہن بے سہارا ہے بھی تے سہارا ہی کوئی نہیں. فرمایا جنہ تو مسجد نبوی دے سینے چلا ون اوتھے ایک ایسا لجپال تشریف فرمائے جاندا بیا سہارا کوئی نہ ہوئے، ہر بے سہارے دے واسطے رب انہاں نو سہارا بنا کے دنیا بھیج چھوڑے. خیر بچہ گھر آندے، گھر آ کے اپنی ماں نو ساری گل دسیندے کہ چاچے تے خالی روا کے واپس بھیجے، لیکن راہ دے وچ مینوں مسجد نبوی دا پتہ کہ بندے دسے تسے مینوں اجازت دے میں اوتھے وینا میں کہ تھوڑے واسطے لباس کھلانا. ماں نے منع کیتا سختی نال، آدھی نہ بچہ اوتھے نہیں ونجنا، اوتھے تے جڑا لگا ونجے انہاں دا دین قبول کر گندے. او ماں اپنے بچے نو آکھن لگی کہ تیرے ڈاڈے ساری زندگی پتر نال
وفا کی تھی، تیرے والد ساری زندگی بتاں دی وفا وچ گزاری، میں اپنی ساری زندگی بتاں دی وفا وچ گزاری بیٹھی ہاں، میری ایک خواہش ہے تو بھی بتاں دی وفا وچ زندگی گزار، اس واسطے اتھے ونجن دی تینوں میں اجازت نہ دے سا۔ بچے نے وعدہ کیتا، آدھے اماں اجازت دے چا وہ میرا سوال پورا کرن یا نہ کرن، میں انہوں نے دین قبول کوئی نہ کرے سا۔ اس شرط ماں نے اجازت دیتی، بچہ چل کے مسجد نبوی دے دروازے تے پہنچ دے، دروازے تے پہنچ کے پوچھ دے میں مصطفیٰ کریم نے ملنے کتھے مل سن؟ صحابہ نے اشارہ کیتا کہ آپ سامنے تشریف فرمائیں۔ وہ بچہ چل کے آقا کریم دی بارگاہ حاضر ہوندے، حاضر ہو کے عرض کریں دے سونا میں ایک سوال ہے، لیکن سوال کرن تو پہلے میں تانوں اے دسنا چاہ تساں میرا سوال پورا کرو یا نہ کرو، میں تہاڈا دین قبول کوئی نہ کرے سا۔ میرے آقا مسکرائے، فرمایا بچہ تو اپنا سوال کر۔ بچے نے اپنی ساری گل دسی، وہ دی ساری گل سن کے مصطفیٰ کریم دے چشمان مبارک کے جو آنسو اتارے آئے، آپ نے اپنے کندھیاں تے جڑی چادر کیتی ہوئی آئی نا وہ چادر اتار کے اس بچے نو دے دیتی۔ وہ بچہ چادر ہی کیتی آندے، خوشی دے آنسو ہی نکل دے آندے۔ گھر پہنچا، ماں حیران ہوئی، آدھی یہ بچہ ہے اتنا جلدی انہاں کیڑے بازارے تو لباس منگوا کے تن دیتا ہے؟ بچے دی چیخ نکل گئی، آدھے اماں ہوتا ایسا لجپال ہے، انہوں نے تو بازار آندہ محتاج ہی نہیں ہو دیتا، اپنے اتے کیتی ہوئی چادر اتار کے میں نے دیتی ہے۔ ماں دی بھی چیخ نکل گئی، ماں دی یہ بچہ اگر وہ ایسا کریم ہے تو تو ہی چل میں نے ہی گھن ون، پہلے انہوں نے دین قبول کر گنو وقت انہوں نے دیتے ہوئے کپڑے دا لباس ہی سوا کے پاگے دیتا یہ سیرت طیبہ آئی۔ آج ایسا سیرت دے انہاں پہلوان دو نظر ہٹا کے آج ایسا کیڑی خوش فہمی ودے ہیں کہ قیامت الدوار ایسا سدھا جنت چلگا ونجنے۔ ٹھیک ہے ایسا اللہ دے محبوب دی امت ہے، سانو آسانی ضرور عطا فرمائی گئی ہے، لیکن وہ آسانی اس صورت عطا فرمائی گئی ہے کہ ایسا اس محبوب دی سیرت عمل کر کے زندگی گزرے سوتا۔ دیکھو ایسا آج انہاں چیزاں دوتے غور نہیں کریں دے، آج ایسا انہاں چیزاں دوتے توجہ ہی نہیں کریں دے۔ بعض چیزاں ایسی ہیں جڑے سیرت دے او پہلو ہیں جنہاں نو دین نے بہت وڈی اہمیت دیتی ہے تے آج اسا انہاں نو دین دا حصہ سمجھن واسطے تیار کوئی نہیں۔ آج اسا انہاں نو دین دا حصہ سمجھن واسطے تیار کوئی نہیں۔ دیکھو تو ذرا غور فرماؤ، حضرین مکرم ہوں اگر وہ پہلی گل سینے رکھنی جڑی تو گل ٹوریا سے کہ اگر کوئی بندہ گنتی دے اعمال سارے پورے کر گھن دے، پانچ نمازاں بھی دہاڑ دیاں پوریاں پڑھ دے، حج بھی کیتی ودا ہوئے، زکاة بھی دیندہ ہوئے، ہر سال رمضان دے روزے بھی رکھ دا ہوئے، تے اگر او دے گوان دے وچ او دے ہمسایاں دے وچوں کوئی غریب ہے، کوئی مسکین ہے، تے اگر اس نو روٹی کھواون دا اہتمام نہیں کریندا تو آؤ میں دے قرآن مجید دا بھی مقام عرض کر دے ماں۔ عزیز مکرم قرآن مجید ایک سورت ہے سورہ الحاقہ، کراؤ اس نو پڑھو۔ اللہ رب العزت نے اس سورت دے اندر قیامت دے دن ایک منظر بیان فرمائے، فرمایا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ۔ فرمایا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ، او بندہ جس کا اعمال نامہ قیامت الوار اسے کھبے ہاتھ دیتا ویسی، فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ، وہ پکار اسی ہائے افسوس میں نے میرا اعمال نامہ نہ دیتا گیا ہوندا، وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ میں نہ جاندا کہ میرا حساب کتاب کیے ہے، یا لیتہا کانت القاضیہ اے کاش اس تو پہلے ہی میرا خاتمہ ہو گیا ہوگا۔ وہ تو بندہ پکار اسی ما اغنا عنی مالیہ کہ آج میرے مال و دولت نے میں نے کوئی فائدہ نہیں دیتا۔ اتنی دیر رب دے طرف اعلان ہو سی ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ کہ شخص نو 70 ہاتھ لمبی زنجیراں دے وچ جکڑ کے رکھ دیتا وئی ہن جس دے واسطے اتنا غضبناک ہے قیامت دا اتنا سخت ہے، آخر اس بد نصیب دا جرم کیڑے اگر ساری صورت پڑھ کے دیکھیں نولا صرف ایک جرم بیان ہوئے اور جرم بیان ہوئے کہ انہو کانا لا یؤمنو باللہ العظیم کہ اس دوست عظمت آلے رب دوتے ایمان کوئی نہیں، تے ایمان کیوں کوئی نہیں؟ کلمہ نہیں پڑھدا، مسلمان نہیں، فرمایا نہیں کلمہ ہی پڑھا مسلمان نہیں ہے، ایمان اس واسطے کوئی نہیں کہ اس نے بڑی میں دولت عطا فرمائی آئی، بڑا رزق عطا فرمایا آئی، اس دے باوجود ولا یحض علی طعام المسکین اس کلام کہ مسکین روٹی کوئی نہیں کھوائی تاؤ رب دوتے ایمان ہی موجود کوئی نہیں۔ اور میں دسو رب آتا ہے جیڑا مسکین نو روٹی نہیں کھویندا او تے میرے تے ایمان ہی موجود کوئی نہیں، تو او دے سارے گنتی والے اعمال کیڑے کھادے چ پائے ویسے رد کر دیتے ویسے نا، کیونکہ گنتی والے اعمال تا دین دا حصہ ہیں، اے تا دین دا حصہ ہیں گنتی والے اعمال، تے جیڑا رب دے کاغذ جو ہوئی اس فہرست وچ کہ اس نے تا دین تو انکار کر دیتا ہے
تو وہ دے سارے اعمال آپے رد کر دیتے ویسے نا. اس وقت میں ابتداء یہ عرض کیتا کہ نماز، روزہ، حج، زکات، یہ تمام اعمال انہاں دا رب نے سانو گنتی دے حساب نال کرن دا حکم دیتا ہے. یہ تو ایسا کرنے ہی کرنے، لیکن یہ اعمال کرن تو بعد انہاں دا اعمال دا وزن نیک اعمال والے پلڑے چ پاون دا طریقہ ہے کہ انہاں اعمال دے کرن تو بعد معاشرے دے وچ بھی سانو زندگی سیرت مصطفیٰ دے مطابق گزارنی پوسی. اگر اسے سیرت مصطفیٰ دی تعلیمات دے مطابق معاشرے زندگی گزرے سو تو بعد انہاں گنتی والے نیک اعمال دا وزن سارے نیک اعمال والے پلڑے دے اندر پا دیتا ویسے. اس واسطے عزیزین مکرم میں عرض کی تھی کہ انہاں گنتی والے اعمال دا وزن نیک اعمال والے پلڑے پواون دے واسطے ضروری ہے کہ انہاں اعمال دے کرن دے بعد سانو سیرت مصطفیٰ دے انہاں پہلوؤں نوں اپناونا پوسی. اور اج عزیزین مکرم اج تساں دیکھو ذرا غور فرماؤ اج سارے ملک دے جڑے حالات ہیں کہ اب تو زیادہ ملک سیلاب دی نظر ہو چکا ہے. اج لوگاں دے کول گھر دی سہولت کوئی نہیں، رہن دے واسطے مکان دی سہولت کوئی نہیں، کھاون دے واسطے خوراک کوئی نہیں. آخر اس سارے ہوتے اتنی مصیبت کیوں آئی؟ ذرا غور فرماؤ حضرت مکرم. اس دی وجہ یہ ہے کہ آج اسا مصطفیٰ کریم دے دسے ہوئے راہ نوں چھوڑی بیٹھے، آج اسا اس کریم نبی دے دسے راہ نوں بھلائی بیٹھے. دیکھو سارے ہوتے اس تو وڈے عذاب تبیا کوئی نہیں آمنے نا، ساری شکلیں دا کوئی نہیں بگاڑی ہومنی، سارے ہوتے پتھران دی بارش تا کوئی نہیں ہومنی، سارے ہستے بھاتا کوئی نہیں برسائی ورنی. کیوں؟ کیونکہ اسا اللہ دے محبوب دی امت ہے. سارے ہوتے وڈے عذاب نہیں آمنے. رب نے آپ فرمائی محبوب تھوڑی امت ہوتے عذاب استیصال کوئی نہ آسی. عذاب استیصال ہی ہو جائے وڈے عذابہ نو آکھا ویندے، یعنی پتھران دی بارش کر دے منا، بھا برسا دے منا، شکلیں بگاڑ دے منیاں. تو او عذاب استیصال تو کوئی نہ آسی، لیکن نالی فرمایا ہاں جس وقت تھوڑے دے سے راتو ہٹسن جنہوں عذاب دے چھوٹے چھوٹے جھٹکے دکھے سا مولا او کی میں ہوسن. فرمایا بارشوں دی ضرورت ہو سی، بارشہ کوئی نہ آسن، بارشہ نقصان بڑھ ویسن، بارشہ آ ویسن، سلسلے دے جھٹکے انہوں محسوس کرائے ویسن. فرمایا اس طرح رزق باوے بظاہر زیادہ پیا ہو سی، رزق جو برکت اٹھا کے دی ویسی، صحت جو برکت اٹھا کے دی ویسی. فرمایا عذاب دے چھوٹے چھوٹے جھٹکے دکھائے ویسن. تے نال اے بھی فرمایا کہ محبوب اگر اے وقت والے دستے راہ دوتے آوے سن تو انہاں دے اس راہ دوتے آمانے تا دیر ہو سکتی ہو سی، میں رب دے طرف رحمتہ دے برکتہ دے نزول دیر کوئی نہ ہو سی. تو آج بھی اگر اسا اس کریم نبی دے دستے راہ دوتے آبنیوں تو آج بھی رحمتہ اور برکتہ دے نزول کوئی دیر نہیں. لیکن نہ ذرا غور فرماؤ، میں آخری الفاظ عرض کر کے وقت اپنی گفتگو نو سمیٹا. حضرین مکرم ذرا غور فرماؤ آج کیڑی خرابی جڑی سارے وچ موجود نہیں. اگر اساں بالعموم اپنے معاشرے نوں دیکھوں آج کیڑی خرابی جڑی سارے اندر موجود نہیں. آج سود سارے معاشرے چاہمیں، آج سود دے خلاف ذرا غور فرماؤ حضرین مکرم. اس تو زیادہ سارے واسطے بھئی کیڑی ذلت ہو سی. آج سود دے خلاف پاکستان دی شرعی عدالت نے فیصلہ دیتا ہے من کے کمپنی اور بینکہ نے پاکستان دی دوسری عدالت سٹے کرا کے دے. اس وقت اسا کلمہ پڑھ کے اس کریم نبی دا اپنے آپ نو امتی آکے تے سود نو مٹاون دے واسطے اگر کوئی فیصلہ آوے تے اس دے خلاف پورے ودے ہوں تو وقت سیلاب نہ آسن دبیا کیا. آج تو ذرا غور فرماؤ آج اسا انفرادی ہر بندے نو دیکھوں آج جھوٹ ساری زبان دے ہوتے آمیں. آج اسا کہندہ حق کھاونا انہیں سمجھتے ہیں کہ جی میں تو کوئی نیکی دا کام ہوگی. آج کہیں غریب دے نال زیادتی کرنا اسا اس دے وچ اپنی بڑائی سمجھتے ہیں، اسا سمجھتے ہیں ساری بڑی بلے بلے ہو سی. یاد رکھو یہ چیزاں اس وقت تک اسا نہ چھڑے سوں، اس وقت تک اسا اپنے کریم نبی دی سیرت نو نہ اپنے سوں، اس وقت تک رحمتہ دے برکتہ سانو نہیں ملنیاں. رحمتہ دے برکتہ سانو تا مل سن اسا اپنے کریم نبی دی دسی سیرت نو اپنے سوں دا. دیکھو آج ذرا غور فرماؤ آج سارا معاشرے جرانے ہوئے اسا اپنے رویہ نو دیکھو. آج اسادہ رویہ کیسے ہے؟ اگر آج اسادہ رویہ امیر دنال بھی ہے غریب دنال بھی ہے تو بات ایک گل ذہن نشین کر گنو کہ آپ اسا اپنے کریم نبی دی تعلیمات نو بھلائی بیٹھے ہیں. آج اسادہ غریب دا ہاتھ گنن دا طریقہ بھی ہے تے غریب دے ہاتھ گنن دا طریقہ بھی ہے تے اس چیز دلیل ہے کہ اسا اپنے نبی دی تعلیمات نو بھلائی بیٹھے ہیں. بلکہ میں تو یہ بھی عرض کروں اور میں ذمہ دار اگر دین اور شریعت حکم نہ ہوئے تھا. شریعت آدھی متکبر آدمی نو تکبر نال ملنے عبادت. میں ذمہ دار ہاں اس گل دا. اگر
اگر کہنو حوالہ چاہیے ہوئے حوالہ پیش کر دے ساں دین دے در سے دین آتا ہے اگر کوئی متکبر شخص ہوئے تو اس نو تکبر نال ملنا اے بھی عبادت ہے ہاں تسا عاجزی کہندے کو کرو انکساری کہندے کو کرو جیڑا عاجزی تے انکساری کرنا لا ہوئے آج ایسا امیران دے نال تا سارا رویہ عاجزی تے انکساری آلہ ہو بنے تے غریب دے نال سارا رویہ فرعون آلہ ہو بنے تا یہ سارے دین درس نہیں سانو تا اپنے دین تو اے تعلیم ملی ہے کہ حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ جو تے ایک او زمان آئی کہ کوئی اپنے نال بلاون مستے تیار کوئی نہیں ہوندہ کہ حبشین غلامن معاذ اللہ سارے نال باوند ساری گھٹ دیئے بعد میرے آقا دے نال نسبت ہوئی نا تو میرے آقا نے دنیا نوے منظر دکھا دیتا کہ ایک نبھار ایسی آئی کہ مکہ دے سارے سردار تلے کھڑے ہیں تو حبشی غلام کعبے دی چھت چڑھ کے ازانہ کھڑا پڑتا آئی تاج سانو اے رویہ اپنا ہونے ضرورت ہے اگر ایسا رب دے طرف رحمت اور برکتان دی تلاش ہے چاہے تو بعد سانو اینا رویہ نو اپنا ہونا پوسی دعا ہے اللہ رب العزت اینا ساری انتیزاں دے پہلے میں نو بعد ایسا سارے نو عمل کرنے توفیق عطا فرماوے مرحوم محمد یار دی بخشش و مغفرت فرماوے انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرماوے جتنے احباب بھی دور و نزدیک تو چل کے سال ثواب دی اس محفل آئے اللہ رب العزت سارے نو قدم قدم دے بدلے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین